الحمد لله الذي يحب الصادقين ويلعن الكاذبين والصلاة والسلام على سيد الرسل والصلاة والسلام على سيد الرسل وخاتم النبيين والمعصومين وعلى الطيبين الطاهرين وأصحابه أولي الصدق واليقين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال الرسول يا رب إن قوم اتخذوا هذا القرآن مهجورا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما جن جن پروردگار نے سنیاں والی زبان عطا فرمائی اونچی آواز نال درود و سلام دا نذرانہ پیش فرماؤ والصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رحمة للعالمین وعلى آلك وصحابك يا سيدي يا خاتم النبيين والمعصومين حمد و ثنا درود ختم الانبیاء له التحیت و ثنا پیش کرنے کے بعد دعا ہے حق تعالی جل مجدہ الکریم مولا الدیس بابرکت روحانی محفل عرس مبارک اپنی رحمت دی پاک بارگاہ شرف قبول عطا فرمائے جتنے بھی خادمین سادات کرام و خادمین اولیاء نے اج دی محفل مبارکہ دے انعقاد دام در میں سخن قدم کوشش کی تھی پروردگار عالم سب نو دنیا آخرت دیاں برکتاں اور سعادتاں عطا فرمائے وقت کافی ہو چکا ہے جناب نو جتنا اللہ تبارک و تعالی دی توفیق ہے اس دے مطابق جڑا موضوع پیش کرنا ہے اس دا عنوان ہے جب شافع محشر کی گواہی ہوگی
میں خیال کیتا جو ناچیز تو پہلوں شان اولیاء پاک دا بیان تے ہوئی چکا ہے کیوں نہ اولیاء پاک دے رتبہ ولایت ملنے دی وجہ بیان کی جائے یاد رکھو ولایت ہمیشہ نبوت دے وچوں نکل دی تے نبوت اللہ تبارک و تعالی اپنے انبیاء کرام علیہ السلام عطا فرمائی نبوت والا درجہ بھی ثانویہ ہوندا ہے اس تو بڑا درجہ رسالت والا ہوندا تے رسول اللہ جل شانہ جنہاں نو دنیا تے بنا کے بھیجدا ہے انہاں نو اپنی شریعت کاملہ عطا فرما کے بھیجدا ہے رسالت نبوت دے واسطے بلندی دا سامان بندی تے نبوت او ولایت دے واسطے بلندی دا سامان بندی ولایت نبوت تو بغیر نہیں مل سکتی تے نہیں چل سکتی اور اے بھی ذہن وچ رکھ لو کہ کوئی بھی ایسا اللہ دا کامل ولی نہیں جڑا شریعت دے خلاف جا کے ولی بنیا ہو جتنے بھی اولیاء بنے نے چونکہ میں خود الحمدللہ سید زادہ تے ماحول دے وچ کئی فتنہ پرور عیاش تے بدماش قسم دے پیراں نال میرا واہ پیدا رہندا جڑے امت مسلمہ نو شریعت تو ہٹان دی شیطانی کوشش وچ مصروف رہندے جی تہاڈا پتہ نہیں واہ پیا نہیں پیا میں ایک تھاں تے تقریر واسطے گیا تے انج دا ایک خنزیر ملیا پیروں نو کی آکھاں خنزیر ملیا جڑا آکھے میاں او ساڈی نماز ایتھے نہیں ہوندی ساڈی نماز تے سیدھی مدینے ہی ہوندی ہے ایتھے نماز اسی پڑھدے نہیں اس واسطے کہ اسی مدینے جا کے پڑھنے میں آکھیا انی دیا مولا علی پاک شان ولایت ونڈا نالے سارے پیراں دے پیر نے انہاں زندگی وچ ایک چھڈی کوئی نہیں اتریا تو پڑھی کوئی نہیں تو کتھوں دا پیر بن گیا ایک نماز قضا ہوئی ہے تو بھی رسول اللہ نے ادا کروائی ہے علی پاک کبھی قضا نہیں کیتی اترا تو ادا نہیں کیتی تو علی دا لگدا کی پاک علی دے نال تعلق ہونا دا ہو سکتا ہے جڑے شریعت والے نے کیونکہ مولا علی بھی شریعت والے نے تے مولا علی پسند بھی انہاں نو کردے نے جڑے شریعت والے تے دسو جس ولایت دا ٹھپا لاونا ہے او تے آپ شریعت والے تے اج نویں نویں لفظ کتھوں کڈ لے قوم نے شریعت دا راہ ہوندا ہے طریقت دا راہ ہے انی دا شریعت تے چلدیاں ہی مقام طریقت ملدا ہے شریعت نہ ہوے تے طریقت دی راہ بھی نہیں طریق تو اے دا معنی ہوندا ہے راستہ کیڑا راہ پروردگار دے قرب تے معرفت والا راہ تے معرفت والا راہ کبھی شریعت تو بغیر مل ہی نہیں سکتا کیوں اس واسطے کہ شرع دے شریعت دے پروردگار نے جڑے اصول تے اپنے پاک کلام وچ عقیدہ تے عمل دو چیزاں دا نام اللہ تعالی نے دین اسلام رکھیا ہے تے اے دین اسلام عقیدہ نہ ہوئے تاں وی اسلام نہیں تے جے اعمال فرائض واجبات انہاں دا کوئی منکر ہوئے او دا بھی اسلام نہیں پتہ لگیا اے ہوئی اسلام ہے تے اسلام راہ ہے رب العالمین دی بارگاہ دے قرب دا رب العالمین دی بارگاہ دی رضا دا لہذا جڑا رضا پاونا چاہندا ہے قرب پاونا چاہندا ہے
معرفت حاصل کرنا چاہتا ہے وہ صرف اسلام ہی جو لب سکتا ہے اسلام تو باہر انہوں کچھ نہیں کچھ سکتا توجہ ہے جناب دی لیکن اے نام مراد پر فتن دور ہے جتھے مادیاتی تعلیم عام نے تے روحانیت دی اندر اشگاواں تے پابندیاں نے روحانی مقامات تے پابندیاں نے تے مادی مراکز انہاں نو پورے زور و شور نال پھیلایا جا رہا ہے کیوں تاکہ اے ہوئی قوم جڑی پہلوں روحانیت صدقے جاواں اللہ اکبر و کبیرہ اے ہوئی قوم سی جڑی انج غالب سی دنیا ہوتے کہ ایک پاسوں جیسے اسلام دا پرچم رب العالمین بلند فرمایا ہے اس لئے دو دنیا دیا سپر پاوراں شن ایک پاسے مجوسی دوسرے پاسے رومی عیسائی جنہوں قیصر و کسرا کیا جاندہ ہے کسرا فارس دا مجوسی سی تے قیصر روم دا بادشاہ سی تے دو سپر پاوراں شن لیکن اللہ جل شانہ نے اس اسلام تے چلنے دی وجہ تو اور اسلام نو سینے نال لاؤنے دی وجہ تو بیک وقت دو سپر پاوراں دے نال جنگ کروا کے ایک پاسوں فارسیاں نو نیست و نابود فرمایا ہے دوسرے پاسوں رومیاں نو نیست و نابود فرمایا ہے اسلام دا پرچم انج بلند فرمایا پروردگار نے کہ دنیا دی کوئی بادشاہی ایسی نہیں سی جدی اسلام تو جھک دی ڈر دی نہ ہوئے صدقے جاواں عمر بن خطاب پاک بیٹھے ہوں دشن مسجد نبوی دے جناب علی زمین تے ٹوٹیاں پھٹیاں چٹائیاں دے اتے اٹ دے تکیے لے کے تے قیصر تے کسرا دیاں لتاں کم بنیاں ہوئے گودیاں سڑ بھی کدھر اسلام دا حاکم ہے نگاہ جلالت نال نہ ویکھے جیسے لے روم دے بادشاہ نے پوچھیا کہ یار کی وجہ ہے ساڑی فوج بہتی ہوندی اسلحہ بھی زیادہ ہے پیسہ بھی اسی زیادہ خرچ کرنے تے پھر ہار تھاں تو ہار کے کیوں آ جاندے ساڑے دلی انہوں نے ایجے میں ہوندے نا جاسوس جنہوں تسی انٹیلیجنس آخ لیندے ہو انج دے جاسوس اس نے بنا کے بھیجے اس آکھیا جا یار مسلمانہ دے ویچ رہ کے آؤ تے انہوں دیاں صفتاں تے عادتاں تے انہوں دی فتح دا راز جڑا ہے نا وہ لب کے لے آؤ بھئی انہوں دے جتن دا راز کیے توجہ ہے کئی دن تک اونا دے جاسوس او پھر دے رہے مسلمان آویج مسلمان بن کے کئی دنوں تو بعد جیسے قیصر روم کو لے آئے کہنے لگیا دسو کی وجہ ہے وہ جت کیوں جاندے نے آپ ہر کیوں جانے وہ جواب دینے لگے قیصر کوئی وجہ ہے اساں اپنا دین بھول گئے وعدے نبی دے دین تے دن بھی چل دے نے رات بھی چل دے صرف ایک ہوئی وجہ ہے انہوں نے ویکھنے دن نو روزیاں نال رب دے رستے جہاد کر دینے رات نو پاک پروردگار دے قرآن دیاں تلاوتاں تے نماز قیام کر دے انہاں دے کولے مال بھی بہتا کوئی نہیں انہاں کولے پیسہ بہتا کوئی نہیں انہاں کولے ساز و سامان حرب بہتا کوئی نہیں اگر انہاں کولے کچھ ہے اپنے رب رسول دے دین دا عمل ہے دین دی محبت ہے رب رسول دی اطاعت تابعداری ہے صرف اسی وجہ نال پروردگار دی
مدد اونا نال ہوندی ہے لعنت مقالا ساڈے منہ تے ملیا جاندا ہے ساڈا قلندر اقبال فرماوندا ہے تھوڑا جا سنگ نوں کھچدا جا پیا ذرا مہربانی کریا بولو ذرا جیندے ہو کہ سبحان اللہ ساڈا قلندر اقبال فرماوندا ہے اے مسلمان صاحب شمشیر تھا دنیا میں تو موجزہ تھا حمیت کا لہو تیری غیرت کا ہے کہ اٹھ بیدار ہو پھر اللہ اکبر ہاتھ میں تلوار ادھر ویکھن سونیا میں انہیں کچھ دیر پہلوں فتاوی رضویہ شریف دی جلد نمبر 29 پئی ہے میرے ذہن ایک خیال آیا نظر ماری اعلیٰ حضرت نے فرمایا خبردار رسول کریم سرکار دے سب اصحاب اولیاء اللہ جی کوئی بھی صحابی ایسا اونج دے بغیرت نہیں جڑے رسول اللہ دے اصحاب دے خلاف بھوکن شروع کر دے بیئے نا سائنج دے بے ضمیران جو رسول اللہ دی اہل بیت دے خلاف بھوکن شروع کر دے بیئے اے بھوکن والا کام کسے کتے دا ہو سکتا ہے کبھی بھی سنی اور نہ اہل بیت دی شان دے خلاف گوارا کر سکتا ہے نہ رسول اللہ دے اصحاب دے خلاف کو جملہ گوارا ادھر ویکھو یارو اس دور اساں جد دل وچ مصطفیٰ کریم علیہ تحیت و تسلیم دی محبت ہوے او کوئی تڑپدا ہے رب دی بارگاہ وچ دعا کردا ہے پروردگارا پاک محبوب دی خواب وچ زیارت کروا خواب جنہاں زیارت نصیب نہیں ہوندی ہے دعا کر دین پروردگارا چل جیڑیاں گلیاں وچ پاک محبوب ٹردے پھرے نے انہاں گلیاں دی سیر کرا اچھا اس دور دے وچ امام الانبیاء اور جیڑا آپ دی بارگاہ وچوں ہو آوے خانہ کعبہ شریف حج پڑھے آوے انہوں کی آخدے ہو حاجی ہو گیا ہے بزرگ آدمی ہے یہ برکت آلہ ہے او دے نال جا کے ملاقاتاں کر دے ہو جڑا رسول اللہ دا در انور ویکھ کے آیا ہوئے او دے نال جا کے ملاقاتاں تے زیارتاں کر دے ہو کیوں آکھے یہ برکت آلہ ہو کے آیا ہے اور میں آکھا کیڑا ظالم ہے او بدبخت جڑا یہ بھوکے جو رسول اللہ دے پاک اصحاب اللہ یاد باللہ کافر ہو گئے سن مرتد ہو گئے سن اسلام تو نکل گئے سن اونا دی منافق ہو گئے سن اللہ یاد باللہ میں اکھا بے ایمانا جڑا ہون رسول اللہ دے لحظ ہو آوے اور برکت والا ہو کے ہوں گئے تو جڑا ظاہری سریاں اکھا وال مصطفیٰ کریم دا ہر صحاب یہ نبی جنتی ساڑھا باہو سلطان فرماؤ دا زاہد زہدی کمان دے تھکے روز نفل نمازاں وحدتی عاشق غرقی ہوئے وچ وحدتی نال محبت رازاں
جی قید ہوئی تو کی اڑسی نال شہباز مجلسی نال نبی دے صحبتی او پاک نبی دی اوہ صاحب راز نیازاں توجہ ہے اور سنیا غیرت والا سنی بن جوگی دی کتی طرح جندہ پیلا لباس ویکھیا او دے پیچھے نہیں ٹر پئیدا آدھے علماء مکنے رہبری آستے آدھے علماء کولے میں اے غیرت نتو خیر دیاں گلاں سن کے خبردار اپنے مذہب دے وچ ذرہ برابر بھی تو ناقص ہویا قسم وحدہ لا شریک دی سب تو پہلو خبر ہے کہ عقیدہ پوچھا جانا ہے کہ حشر ہے عقیدہ پوچھا تسی ویندے ہو بھی چند ولیاں دے مزارات دے اوتے قبضہ مار لیا کئیاں نے تے تسی بھی نال کالیاں بھیڈاں بنن ڈے پیندے خبردار سنی رہو غیرت والے رہو نہیں جدے ناسبی بنو جڑے اہل بیت اطہار تو العیاذ باللہ باغی بکواس کر دینے اور نہ جدے رافضی بنو جڑے اصحاب رسول کے خلاف زبان اسلام براد کر دینے سنی بنو جڑے سنی بنو گے تو رسول اللہ دی سنت پر رہو گے کل قیامت کے دن پاک رسول صلی اللہ تعالی علیہ وسلم دے جھنڈے مبارک دے تھلے جمع ہو جاؤ ادھر ایک سونے یہ ضرورت دسی ہے اس موضوع کی ضرورت کیوں ہے او میدان محشر وچ پروردگار سارا حساب و کتاب لینا ادھر ایک امام الانبیاء پاک دا فرمان ہے فرمایا کوئی بندہ گزر دیا ہویا اس گندم دا ایک سٹا تروڑیا انج تلی اتے مسل پھوک ماریا توڑی اڑا دیتی تازے گندم دے دانے کھا لے امام الانبیاء پاک فرماؤں نے فرمایا توڑی دا حساب الگ ہوئے گا دانیاں دا حساب او میدان محشر پروردگار عالم ارشاد فرماؤں فرمایا وَيَوْمَ تَشَقَّقُ السَّمَاءُ بِالْغَمَامِ وَنُزِّلَ الْمَلَائِكَةُ تَنزِيلًا پروردگار فرماؤں آسمان نے پھٹ جانا بدلہ نے ظاہر ہو جانا جویں بادل ٹوٹ دے پھٹ دے انجنج ہو جاتے ہیں آسمان نے جیسے پھٹ جانا اس وقت بدلہ وانگ ہو جاؤں گے امام الانبیاء پاک کا فرمان مبارک ابن کثیر نے اسے تفسیر ابن کثیر نقل فرمایا ہے فرمایا جیسے پہلا آسمان پھٹے گا سارے انسان جڑے میدان محشر حاضر ہوئے کھڑے ہوں گے رب دی دھرتی رب دے آسمان دے فرشتے پہلے آسمان دے فرشتے انہوں نے اتنی تعداد نازل ہونا ہے کہ سارے میدان محشر نو گھیر لینا ہے پھر
جب دوسرا آسمان پھٹے گا اس وقت رب دے آسمان دوسرے آسمان دے فرشتے وہ دھرتی دے انسان جنہ جو سارے فرشتیاں دے نالوں زیادہ تعداد چترن گے انہوں نے آن کے پھر گھیرا پا لینا ہے انہاں فرشتیاں دے پچھوں گھیرا پا لینا ہے پھر تیسرے آسمان نے پھٹنا ہے پھر اتھوں نازل ہون والے فرشتیاں نے گھیرا پا لینا ہے چوتھے پنجویں چھویں ستویں آسمان دے فرشتے چھ آسماناں دے فرشتیاں دی تعداد ساری دنیا آدم پاک تو لے کے قیامت تک دے انساناں دی تعداد دے تو پہلو لے کے آخر تک جنہاں دی تعداد انہاں ساریاں دی تعداد تو یاد ستویں آسمان دے فرشتیاں نے اترنا ہے جو اتر کے انہوں نے گھیرا پا لینا ہے پروردگار ارشاد فرماؤں الملک یومئذ الحق الملك يومئذ الحق للرحمن وكان يوما على الكافرين عسيرا ارشاد ربانی پروردگار فرمایا الملک یومئذ الحق للرحمن اس دن بادشاہی سچی رحمان دی ہوئے گی پروردگار بادشاہی تے ہن بھی تیری سچی ہے اس بادشاہی تے اس بادشاہی وچ فرق کی ہونا توجہ ہے رب العالمین دی اس دنیا دی بادشاہی جدے وچ پروردگار اس نے انساناں نوں بادشاہی دتی ہے دو طرح دی بادشاہی پروردگار عطا فرماوندا ہے رب العالمین دا ارشاد قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير رب العالمین ارشاد فرمایا اے محبوب فرما دے وہ اللہم اے میرے الہ ساریاں بادشاہیاں تیریاں نے تو جس نو چاہے عزت والی بادشاہی دینا ہے جس نو چاہے ذلت والی بادشاہی دینا ہے توجہ میرے اللہ سونیو عزت والی بادشاہی تے ذلت والی بادشاہی وچ فرق کی ہے کیویں پتہ لگے گا اے عزت والی ہے اے ذلت والی ہے موٹی جی مثال دے دینا موٹی جی گل دے نال وضاحت کر دینا جس وقت پروردگار دے دین اسلام دے چلن والے منن والے چلن والے پروردگار دھرتی دی بادشاہی انہاں نوں دے اس وقت اسلام تے اہل اسلام دا نخرہ تے رعب ہوندا ہے اس وقت کافر سکڑ کے چلدا ہے کافر ذلیل ہو کے ٹردا ہے کافر کمزور ہو کے ٹردا ہے اسلام نو پروردگار غلبہ دیندا ہے اے عزت والی بادشاہی ہے کہ جیسے اسلام تے اہل اسلام پروردگار دے منن والے جیسے جگ تک تکلیف وچ مبتلا ہون اسلام نو پسے پشت کر دتا جاوے اس وقت ذلت والی بادشاہی ہوندی ہے توجہ ہے ادھر دیکھو اور تھوڑا جا سوکھا کرو بندہ یہ لفظ بستن مصدر چوں نکلے اس دا معنی کی ہوندا ہے باندھنا بننا پھر بندہ کیویں باندھدا ہے باندھنا بستن مصدر دا معنی ہے کسی نے پٹھے بڑے پائے کپڑے چتے بن دیتے ڈنگر پھڑیا ہے انہوں پایا رساتے بن دیتا
پھر بندہ بندہ کیویں بندا ہے؟ فرمایا جس لے اپنے آپ بندہ رب دے حکماں وچ بن دے وے بندہ بندہ خدا بن جاندا ہے، بندہ رحمان بن جاندا ہے۔ تے جس لے بندہ اپنے آپ اپنے نفس دے تے شیطان دے حکماں وچ بن دے وے اس لے بندہ نفس تے بندہ شیطان بن جاندا ہے۔ لیکن اپنے آپ کسی نہ کسی دے حکم وچ بننا ضرور پیندا ہے، اس تو بغیر گزارا نہیں ہو سکتا۔ یا اپنے آپ نفس دا تابعدار کرے گا یا شیطان دا تابعدار کرے گا، تو یہ قسمت چنگی ہوئی تو پھر رب رحمان دا تابعدار کرے گا۔ قلندر اقبال فرماؤں گا ایک بندگی خدائی، ایک بندگی ایک بندگی خدائی، ایک بندگی خدائی، یا بندے خدا یا بندے زمانہ۔ یا اپنے آپ بندا ہے نفس و شیطان دے حکم وچ، یا بندا ہے رب رحمان دے حکم وچ۔ رب رحمان دے حکم او شریعت والے نے، دین والے نے، جڑا اپنے آپ رب رسول دا تابعدار کر لیندا ہے، رب العالمین اس نو اپنا بندہ بنا لیندا ہے۔ تو جس لے رب رسول دا تابعدار دے ہاتھ جان لو، حکومت اسلامیہ دی لگام پکڑا دیتی جاندی ہے، اس وقت عزت والی بادشاہی آندی ہے۔ وہ جیسے نہ خسریاں دے ہاتھ، وہ جمہوری شیطاناں دے ہاتھ یہ حکومت نو پکڑا دیتا جاندا ہے، پھر ذلت والی آندی ہے۔ جب عزت والی بادشاہی ہوندی سی اس وہ جویں آج دا خسرا ایک تقریر چکرے چلو کی کری جانے واہ واہ کیا بات ہے کیا بات ہے، فلان کر دیتا فلان کر دیتا، انہیں ایک کسی کافر دے خلاف بول دیتا ہے۔ او میں اکھا ظالما تو اسلام دے مرداں نو ویکھیا نہیں، اسلام دے شیراں نو ویکھیا نہیں، تو انگریزی چوہے ویکھے نے، او انگریز دی تعلیم نال پلے انگریزی گدڑ ویکھے نے، اسلام دے محمدی شیر قرآن دی تربیت والے نہیں ویکھے۔ اسلام دے شیر صرف زبان کفر کے خلاف نہیں سن کھول دے، اپنا ہتھیار کھول دے، اپنی جان دے دے سن، لیکن کدی اسلام اور اہل اسلام نو ذلت دا سامنا نہیں سناؤ دے دے۔ وہ عزت والے سن، انہاں دیاں بادشاہاں درویش عزت والے بادشاہاں نو رب روب دیندا۔ ساڈے ہندوستان دا آخری اسلامی بادشاہ ٹیپو سلطان گزریا ہے، توجہ ہے، ٹیپو سلطان گزریا ہے۔ میر جعفر میر صادق خرگے نام مراد نام نیاد سید سن، نام نیاد سید سن، توجہ ہے بے ہاں جی ہاں جی ہاں جی۔ یہ کون سن؟ یہ بھی سید شریف مکہ جس برطانیہ نو عرب ویچیا سی ترکاں دے خلاف، وہ شریف مکہ بھی سید جینی دیر دین دے نالے اونی دیر سید ہے، ورنہ ذات تے برادری دا سید ہونا ہور ہوندا ہے، رسول اللہ دی نسبت رکھن والا سید ہونا ہور جی۔ شریف مکہ جیسے عرب تے حجاز دا علاقہ ویچے انگریزاں نو تے ترکاں نال دھوکا تے دغا بازی کیتی، قلندر اقبال دی اسلے روح تڑپی۔ ساڈا قلندر اقبال فرماوندا ہے بیچتا ہے ہاشمی ناموس دین مصطفیٰ، بیچتا ہے ہاشمی ناموس دین مصطفیٰ، خاک خون مل رہا ہے
ترکمان سخت وہ ترک بیچارے مومنی خلافت عثمانیہ والے جان دی بازی لا رہے سن تے در نام نہاد سید دین وچ جا گیا سی دین وچ گیا سی خدا کرے کوئی اجلا سید نہ بنے خدا کرے کوئی اجلا بے غیرت نہ بنے جڑا نانے دی دین وچ کے کھا جاوے ایں دے اُتے بڑا غصے ہویا کلندر اقبال بولے یہی شیخ حرمی ہے جو چرا کر بیچ کھاتا ہے یہی شیخ حرم ہے جو چرا کر بیچ کھاتا ہے گلی میں بو سرے میں سوچا کرے زہرا آج تسا ایک سید دے ورس تے آئے بیٹھے ہو اے بھی تے سید سی وہ جڑا دین دا خدمت گزار سی آج اودے نام نو سلام کرنا بیٹھو آج انہاں واسطے دعاواں کئی سال خواب کرن واسطے آئے بیٹھو او قرآن دے نظرانے بھیجن تبلیغ دین دے نظرانے بھیجن آئے بیٹھو او سونیو میر جعفر میر صادق کر سید شریف احمد کر سید انہاں دا نام لین والے انہاں دے نام نال سید لینا تو دور انہاں دے نام عزت بھی کرنا کوئی نہیں جاندا بے شک بے شک توجہ ہے کیوں تانوں مڈ لا تے دسیا ہے کہ جے دین تے شریعت دے نال ہن سید بھی ہے عالم بھی ہے عزت بھی ہے عام مومن بھی عزت ہے پاک رسول اللہ فرمان ہے فرمایا میرے امت دے مومن بھی عزت حرم کعبہ نال توجہ ہے سبحان اللہ مومن بنے تے کعبے نال اونچی فضیلت ہے تے جے مومن بنے ناراض تو نہیں ہو ویسے منن والا طریقہ رسول کریم تے مولا علی تے صحابہ اہل بیت دسیا یا کسی کافر انگریز دسیا ہیں تے کیڈی عجیب گل ہے وہ آنکھ کدے لگنا سی اللہ رسول دے آنکھ لگنا سی صحابہ اہل بیت دی سنت نپنی سی یا کسی کافر دی انگریز دی ہیں جس ولی دی آستان تے آئے بیٹھے ہو ایمانداری نال دسیا ہوئے سجنوں اے اولیاء لوگ اے اللہ رسول دے راہ تے چلتے نہیں یا کسی کافر دے راہ تے چلتے ولی بن تے جدو اے اللہ رسول دے راہ تے چلتے نو تساں چلنا ہے ولی دے راہ اوتے تے مڑ اللہ رسول والا ہی راہ نپو پھر بھول کدھر گئے وہ ادھر رکھو یار میں نکی جی مثال دے کے گل سمجھاؤنا تو موضوع تو ہٹ نہ جاواں واپس بھی جلدی آنا ہے ادھر ویکھیا جی تانوں پتہ ہے بال پیپر دیندے نے امتحان اودے آلے دوالے آجو باجو اگے پیچھے بیٹھے ہوندے ہن کوئی وچ تواڈے ارگے بہتے محنتی بھی ہوندے کو میرے ارگے نالائق بھی ہوندے ہوسن او ہن جے جڑے امتحان وچ بیٹھے میرے ارگا نالائق کی آخدا او تھوڑی نقل لواویں یار نال دا بھی آندا ہے چل ٹھیک ہے میرا کی لیندا ہن اگے بیٹھا جو جو لکھدا گیا پاسے کر کے مگروں بھی ویکھ کے تے لکھی گیا جے اگلا ہو گیا پاس تے مگرلے دے پاس ہون دی امید لگی کہ نہیں تے جے اگلا ہی ہو جاوے فیل تے مگرلے اوری کتھے جا سکدے اچھا یہ دسو بھی تواڈی نظر ہندو پاس سکھ عیسائی یہودی بدھ مت چینی کمینے کفار کوئی بھی پاس نہیں تے جڑا پاس نہیں اوندیاں نقلاں مار کے یہ ساڈی قوم فلماں ڈرامے ویکھ تے ایڈی عادی ہوئی ہے پناہ خدا تعالی دی یہ جناب انہاں دے نائیاں دے حمام دے اُتے بھی جناب نا فوٹو لگے ہونگے ہندوان دے کنجران دے تے انگریزان دے کنجران دے تے اونا دے فوٹوان ویخ تے ساڑا نوجوان جاوے گا تے جاتے آکھے گا او ملک صاحب
او جڑا او نکلا او انڈیا دا کنجر میرے وال اونج دے بنا دے او جویں نہیں عیسائیاں چوڑیاں دا انگریزاں دا جناب او کنجر کھڑا ہے میری داڑھی تے کیڑیاں اوویں ٹور دی ذرا اچھا ایمان نال دسیا ہے بھئی جنہاں دی نقل اے مارن دے او تے تو آپے آکھے ہے او ہے نے فیل تے فیل بندے دی نقل مارن والا آپ بھی کی ہو جاندا ہے نہیں جنت چاہی دی ہے نہیں دو ترائے بول لے جے باقی میرا خیال ہے بیان دے کوئی نہیں خیر ہے نہ بھی لبے تے خیر ہے جنو جنت چاہی دی ہوتی ہاتھ چوکتے آکھو سبحان اللہ اللہ سلامت رکھے سارے انو چاہی دی ہے تے پھر رشتہ بھی رسول کریم والا نپو جی میں اللہ دے ولیاں نے پاک رسول تے دین والا رشتہ لے آئے تے نتیجہ کی نکڑیا ہے پروردگار دی معرفت تے قرب دیاں منزلاں طے کر گئے نے اوے اساں گناہگار سیاکار بدکاری صحیح انہاں دے درجے نو نہ بھی پہنچے تے انہاں دیاں نقلاں مار مار کے چلو کچھ نہ کچھ تے جنت دے راہ تے لگ توجہ ہے ادھر ویک سونیا اس دنیا دی بادشاہی پروردگار کدی ذلت والی دے کدی عزت والی دے کسے نو ذلت والی کسے نو عزت والی کافر نو ذلت والی بادشاہی مومن نو عزت والی بادشاہی دے تو بادشاہی مولا تعالی حقیقت وچ رب دی ہے بادشاہی رب دی ہے لیکن مولا تعالی اس دنیا وچ اپنی بادشاہی مجازن کسے نو دے چھڑدا ہے لیکن دن قیامت دے کسے نو مجازن بھی نہیں دینی مجازن بھی کسی نے نہیں دینی پروردگار اپنی قدرت کا اظہار فرماوے گا وَكَانَ يَوْمًا عَلَى الْكَافِرِينَ عَسِيرٌ اس دن کافران نے بڑا کھچ ہونا بڑا ذلیل ہونا او دن کافران واسطے ذلت آیا ہوئے گا وَيَوْمَ يَعَدُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ اس دن ظالم لوگ اپنے ہتھاں اُتے اپنے دنداں دے نال چک مارن گے ظالم لوگ پچھوں کافراں دا ذکر ضرور فرمایا ہے لیکن ایتھے نہیں فرمایا وَيَوْمَ يَعَدُّ الْكَافِرُ ظالم لوگ اور پروردگار ایک دوسرے مقام پہ اشارہ بھی فرمایا ہے وَلَوْ أَنَّهُمْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ اے محبوب کریم جب اپنی جانا کا ظلم کر رہے ہیں تیری دربار پہ آ جان تیرے باپو پہ آ جان تیرے دروازے پہ آ جان جڑا رسول اللہ دے در سے واپس لوٹ کے نہیں آوے گا وہ ظالم بندہ یوم یعض الظالم علی یدیہ وہ ظالم لوگ اس دیار اپنے دنداں نال اپنے ہتھاں اتے چک مارن گے یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا اس لئے کہن گے اس لئے پچھتوں گے کہن گے ہائے ہلاکت ساڑے واسطے اتخذت مع الرسول سبیلا اسان رستہ رسول کریم والا نپنا سی اور رستہ کیوں نہیں نپیا اور رستہ کیوں چھڑ گئے سے پاک رسول صلی اللہ علیہ وسلم سرکار آپ دے رستے تے نہیں دے اج اسان بھی مومنہ وان کامیاب ہونا سی لیکن اج دے اسان ناکام ہو گئے ہیں یہ وجہ صرف اور صرف ایک ہوئی ہے کہ اسان اپنی جانت بھی ظلم کیتا ہے وہ دنیا دے مال متا پیچھے لوکاں اتے بھی ظلم کیتا ہے توجہ ہے میں زیادہ وقت نہیں لیندہ پریشان نہ ہو میں اونجدہ ہے ہی نہیں کہ جن لوگ کہن مولی صاحب بس کر تے وہ آکھے نہیں میں اور بھی بولنا ہے
میں تے انجداں کہ جنی دیر کوئی سندا ہے ذوق نال اونی دیر سناونا ہے ورنہ اساں بے قدریاں دے اگے قدر والا دین پیش کر کے تے دین دی بے قدری نہیں کرونی جڑا قدردان ہویا ہو بیٹھا راشی جنوں بے قدری ہوئی ٹر جاسی اون دی مہربانی آدی مرضی والا ہے سانو کی عارف کھڑی رومیہ کشمیر فرماؤ دے رستہ پاکی نبی دا چھڑ کے رستہ پاکی نبی دا چھڑ کے تو کوئی نام منزل بغداد جے لکھ محنتی وہ کریے میاں کلر کول نہ اگیلا کلر کول نہ کرنا کی مطلب عارف کھڑی فرماؤ دے وہ جوے کلر ڈنگی زمین تو سبدا کھا نہیں اگلا رسول دین شریعت کا بغیر کوئی جنت بھی نہیں پہنچ سکتا او مقام پاؤنا دین شریعت سے چلنا پہنگا اس وقت بچتا منارے لوگ وہ آکھن کے ہائے مر گئے تھا کہ کیوں رسول اللہ دا رستہ چھڑے ایسی اسے رستہ چلنا یا ویلتا مرن یاد آوے گا سبب یاد آوے گا جو دین دوسی کی میں ہٹے سائیں تو کنے ہٹایا سی اسے کہن گے یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا آئے مر گئے تھا کہ حلاکت تھا دیاستے اور فلانا بیلی کیوں بنایا سی انہوں بیلی سبب بنایا سکے میں خود اللہ تعالیٰ بیان کا فرماؤں ہے جو حوصل پچھتاونا رکھے گا لقد ابلانی یقیناً انہیں میں نے گمراہ کی تو عن ذکر بعد اجانی قرآن حکیم کے آجان کا بعد وکان الشیطان للانسان خذولا کہ شیطان اور گمراہی وچ کوئی کفر نہیں چھڑدا وہ سونیا اس وقت جب اس حال میں آگا لوگ پچھتا رہے ہونگے اس وقت پاک رسول صلی اللہ تعالیٰ علیہ وسلم دیاں گوائیاں دو قسم دیاں ہونیاں نے پاک پروردگار فرماؤں ہے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا محبوب ہر امت چوں گواہ اٹھاواں گے تے ساریاں اُتے تینوں گواہ بناواں گے تے گواہ نے ہمیشہ گواہی دینی ہوندی ہے گواہی دینی ہوندی ہے تے رسول کریم صلی اللہ تبارک و تعالی علیہ وسلم آپ سرکار دو طرح دیاں گواہیاں دیں گے توجہ ہے میرے تانوں آکھیا نا زیادہ وقت نہیں لیندہ میں پتہ ہے کتنا موضوع وچوں نکل کٹ گیا جی رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ایک پاسوں تے انج دیاں احادیث طیبات مردیاں نے صالحین مومنین دے حق وچ جڑی گواہی رسول کریم دینی ہے مثال دے طور تے ایک حدیث مبارکہ تساں بڑی مشہور ہے درود و سلام دے متعلق جو رسول کریم پرچی کڈھن گے تے کڈ کے انج او دے نامہ عمل والے پاسے رکھن گے بدیاں گھٹ جانیاں نے نیکیاں ود جانیاں نے اس ایک پرچی دی برکت نال ایک پاسوں تے ایویں دیاں گواہیاں ایک پاسوں تے رسول کریم عرض کر رہے ہونے پروردگار آئے ہوئے جن تیرے دین دے رستے اپنی جان قربان کیتی پروردگار آئے اس دین تے تیرا آدھا مال قربان کیتا اس اپنی اولاد قربان کیتی تے دوسرے پاسوں ایک اور گواہی بھی ہے کیڑی اے ہوئی سورۃ الفرقان دی آیت نمبر 30 آدھے گھر جاتے کنز الایمان چکیا جے ترجمے والا قرآن چکیا جے تے چکتے ذرا اس آیت مبارکہ پڑھ کے وکھیا جے کی آیت پاکے پروردگار فرماؤں دے وقال الرسول یا رب ان قوم
اتخذوا هذا القرآن مهجورا. تانوں پتہ ہے معجم اوسط امام طبرانی دی حدیث نمبر 68 60 تے 68 پنجابی وچ آکھدے ہو عن جابر قال رسول الله صلى الله تعالى عليه وسلم يا بني هاشم يا بني عبد مناف يا بني عبد المطلب يا صفية عمة رسول الله يا فاطمة بنت محمد لا عرفن ما جاء الناس غدا يحملون الآخرة وجئتم تحملون الدنيا إنما أوليائي منكم يوم القيامة المتقون. میرے پاک رسول نے فرمایا او بنی ہاشم او بنی عبد مناف او عبد المطلب دے پترو او صفیہ نبی پاک دی پٹھی یا فاطمہ بنت محمد اے فاطمہ بنت محمد میں ہرگز گوارا نہیں کراں گا ہرگز پسند نہیں کراں گا ہرگز قبول نہیں کراں گا کی سونیا عارفن باجا اللہ کہ لوگ لے کے آن گے یحملون الآخرہ وہ آخرت واسطے ساز و سامان نیکیاں کما کے لے آون وہ آخرت واسطے دین دے اعمال کردار کما کے لے آون وجئتم تحملون الدنیا. او میرے قریبی ہو او میرے خاندان والے اے فاطمہ بنت محمد خبردار ادھر وہ کوئی آکے بنو حشام یا جناب علی بنو عبد مناف نو پکاریا تو انہاں وچ کافر سن. میں آکھاں گا سیدہ زہرا پاک تے اکھی اسلام وچ کھولی ہے ادا مطلب اہل اسلام نو مخاطب کر کے فرما رہے نے اے فاطمہ بنت محمد اے میرے قریبیو میں تو برداشت گوارا نہیں کراں گا کہ میری امت کے باقی لوگ وہ آخرت کما کے لے آؤں تو تسی دنیا چک کے پھرتے ہو خبردار انما اولیائی منکم یوم القیامہ بے شک قیامت والے دی اور میرا ولی او ہوئی ہے میرا وارث او ہوئی ہے میرا قریبی او ہوئی ہے او میرا رشتہ دار او ہوئی ہے جڑے جڑے تقوی اختیار کرن والے ہون گے جڑے دین شریعت تے چلن والے ہون گے او ہوئی نے او سونیا میرے پاک رسول صلی اللہ تعالی علیہ وسلم بخاری مسلم دی روایت علاوہ دی سیاسی دے وچ مل سکتی ہے. پاک رسول نے فرمایا انی تارک فیکم الثقلین میں تہاڈے کول دو مضبوط چیزاں تے وزنی طاقت والیاں عزت والیاں چیزاں چھڑ چلے آواں. پہلی چیز کتاب اللہ ہے دوسری چیز وائترتی اہل بیت کتاب اللہ حبل ممدود من السماء الى الارض. پروردگار فرماؤں ہے پاک معبود فرماؤں ہے فرمایا ہے اللہ دی رشتی کتاب اللہ انہوں مضبوطی نال پھڑ کے رکھیا جے وائترتی اہل بیتی وائترتی اہل بیتی اور میری اہل بیت خبردار انہوں دا خیال رکھیا جے انہوں دی نشانی کی کتاب اللہ وائترتی لن يفترقا حتى يرضى لي الحق. فرمایا اللہ دا قرآن میری عطرت میری عزت میری اہل بیت کدی وکھ نہیں ہون گے لن يفترقا کدی انہاں وچ جدائی نہیں ہوے گی کدی انہاں وچ فراق نہیں ہوے گا ہمیشہ اکٹھے ہی رہن گے حتى يرضى علی الحوض حتیٰ کہ حوض کوثر پہ میں محمد کریم نوان ملن گے. پتہ لگیا
اہل بیت بھی اوہی نے اے درویش کربلا دے وچ سر تو تن حسین دا جدا پر قرآن حسین تو جدا انجی نظر مار دا جا ہاں اج 12 امام مشہور کیتے نے لوگاں نے اور او سارے دے سارے امام حسن پاک تو بعد امام حسین پاک ال گئے تے اگوں سارے دے سارے امام حسین دی اولاد وچ ادھر امام حسن مثنی ادھر جناب جڑا ہے او کتنے امام انہاں دا نام ہی کوئی نہیں جی غوث اعظم غوث پاک میرا رضی اللہ تعالی عنہ سرکار ورگے امام انہاں دا ذکر ہی کوئی کیونکہ غوث پاک میرا نے تے انہاں کالے دلاں والےاں نوں رگڑا ہی بڑا پھیریا انہاں دے سارے فرقیاں دی تعداد تے انہاں دے سارے فرقیاں دی ترکیب تے طریقے تے انہاں دے کفری عقیدے حتیٰ کہ یہودیاں نال ملدے جڑدے عقیدے بھی غوث پاک میرا غنیہ وچ بیان فرمایا جی ہاں جی اس واسطے او امام کیویں چنگا لگے تے قسم وحدہ لا شریک دی میں اگر چاہواں نا تے ایتھے میں زبانی اتنی روایتاں پڑھ سکنا میں ایک پورا موضوع لایا ہے ائمہ اہل بیت کی اپنے عاشقوں ائمہ اہل بیت کا اپنے عاشقوں کے ساتھ رویہ پہلا عاشق کہنا جھوٹا سی ابن سبا امام جعفر صادق روانت پائی ہو دیتے لعن اللہ ابن سبا لعنت اللہ دی ابن سبا یہودی دے اوتے جس بے ایمان نے امیر المومنین علی کرم اللہ تعالی وجہ الکریم نو خدا بن سمجھیا جی تے انج دے نظریات تانوں پتہ ہے عام نے سندھ اسمبلی دے وچ بل پیش کرن والے ایک حرام دے نے بل پیش کیتا ہے کی اس آکھیا سیدۃ النساء العالمین ام الانبیاء ہے اگر مرزا بے غیرت رسول کریم دی ختم نبوت تو بعد او خنزیر ایک بھوکے سے آکھے کہ میں نبی ہوں میری نبوت منو ختم نبوت دا بھی میں منکر نہیں ہوں لیکن میرے نبی ہونا فرق نہیں پیندا او مرزا لعنتی جہنمی کذاب دجال تے کافر اعظم مر جاوے اور میں پوچھتا ہوں کہ خاتم النبیین کی بیٹی کو ام الانبیاء سے وہ کتنا بڑا کافر اعظم ہوگا اس نے ایک نبی کی نبوت کا دعویٰ کیا ہے یہ لعنتی ام الانبیاء نبی کی جمع انبیاء ہوتی ہے یعنی پتہ نہیں 3 سے کم از کم جمع شروع ہوتی ہے عربی میں واحد تسنیہ کے بعد جمع آتا ہے 3 تو جمع شروع ہوتی ہے یعنی انہاں دے نزدیک جڑے 12 امام نے وہ نبی نے معصوم قادیانی ایک نبی مننے آخر تے آدھے آپ نے وہ کافر اعظم ہے بیمان گستاخ رسول ہے تے جڑے اے ام الانبیاء دی اور اسمبلیاں دے وچ پیش کرن دل میں پوچھتا ہوں اس وقت عوام اہل سنت کی غیرت کہاں مر گئی اور باقی علماء اہل سنت کی غیرت کدھر مر گئی ختم نبوت کا دفاع اگر قادیانیوں سے کرنا ہے تو کیا یہ نہیں پتا کہ رافضیوں ہم نشاندہی کر رہے ہیں ذرا مجھے بول کے تو دکھائے کہ اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال جنہاں نو جاناں دی پرواہ نہیں دین دی پرواہ ہوندی ہے صرف او کوئی جان پلی تے رکھ کے بول سکتے قسم وحدہ لا شریک دی میں روز جیسے منبر تے بیٹھنا تے میں اس ویلے پہلو دل وچ دعا کرنا پروردگارا کوئی دن تے ایسا لیا نہ میں تیرے پاک نبی دا دین منبر تے بیان کردا بیٹھا ہوں کوئی حرام دا ہوے مر جائے سانو اس جگ وچ جیون دی لوڑ کیڑی ہے جتھے انبیاء کرام علیہ السلام دیاں گستاخیاں اس درجے ہون جتھے صحابہ اور اہل بیت دیاں گستاخیاں اس درجے ہون جتھے قرآن مجید فرقان حمید دیاں بے ادبیاں تے گستاخیاں روز اس حال وچ خود مولوی اپنے اشتہاراں تے لکھا کے تے او کوئی اشتہار چوتھے دن روڑی نالی گندی کھالی وچ پئے ہون خود سکول دیاں کتاباں وچ اسلامیات پورا قرآن دیاں سورتاں لکھ کے تے جناب علی او انہاں دے ہوم ورک دے اور تے کاپیاں تے بھی لکھاون
تے سویرے انہاں دی مال جہاد بنا کے اڑاون یا رتی دے گھا ویچن تے پھر اوہی اللہ دا قرآن روڑیاں تے کٹراں تے کھالیاں تے نالیاں وچ پہنچے ایہو جے جنگ تے جی کر اینا وی کیے جتھے دے ادبیاں تے گستاخیاں تا اے دوڑدا رہے قسم وعدہ لا شریک دی اساں کہنے او سانو چتر والی 100 سال دی نہیں چاہیے ٹیپو والی کار سانو شیر دی کو دیہڑی اسی تے امت دا درد لے کے بیٹھے ہیں تے کہنے ہیں تو پھر چھری میرے گلے پر تو مذاق ہو تو پھر چھری میرے گلے پر تو مذاق ہو میں دل سے دعا دوں میرے قاتل کا بھلا ہو ادھر ویکھو سونیا اج قرآن حکیم دی قدر کی قرآن پاک سکول اچ بھی پیا ہے لیکن اسی پاک کلام دی تعلیمات دے خلاف تعلیمات سکول اچ دتیاں جا رہی ہیں قرآن پاک کی فرماؤں یا ایوہ النبی قل لازواجک و بناتک و نساء المومنین یدنین علیہن من جلابیبہن اے محبوب فرما دیو اپنیاں گھرالیاں پاکانو اپنیاں بیٹیاں پاکانو مومنہ دیاں عورتانو اے پردہ پاکے رکھا جی تے ویچ نصاب دے کی سکول دے نصاب سبق کی پڑھائے جا رہے ہیں ریس لاؤن دے کرکٹ کھیڈن تے کھڈاؤن دے فٹبال کھیڈن تے کھڈاؤن دے تے اوویں دے تنگ لباس پوا کے سارے ٹوئے ٹبے کتاباں تو وکھاؤن لگدے نے تے بختاں والیاں وی پھر ایڈیاں تکڑیاں ہو جاندیاں نے او کتاباں ویکھ کے پھر جناب قومی کرکٹ ٹیم بھی کڑیاں دی بن جاندی ہے ہاکی ٹیم بھی بن جاندی ہے فلانی ٹیم بھی بن جاندی ہے بلکہ کشتیاں تے کوڑیاں والی بھی بن جاندی ہے جی ہن قرآن دی تعلیم ہے وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی او بیبیو گھریں بیٹھیاں رویا تے جاہلیت اولا دیاں عورتاں وانگ بن سج کے باہر نہ جایا جتے ایتھے گھر تا بختاں والی بھاویں جی حالت رہے لیکن جیسے باہر نکلن لگتی اوتھے نات ہوتے تو میک اپ لا کے سرخی پاؤڈر لا کے نکلے سکول جانا ہوے کالج جانا ہوے یونیورسٹی جانا ہوے دفتر جانا ہوے جتھے مرضی جانا ہوے ایک پاسوں قرآن دی تعلیم قرآن بھی وچ رکھیا کڈیا نے کیوں آج کپتان کہتا ہے ہم نے اسلامیات اور قرآن کی تعلیم بیٹھک تک لازمی قرار دے دی ہے سیرت کی تعلیم لازمی قرار دے دی ہے میں آکھا بغیر تو تواڈیاں سیرت دیاں تعلیماں بھی ایسیاں نے کہ جنہاں دے وچ غیرت دی گل کوئی نہیں اور میں پوچھنا ادھر ویکھو تواڈے ایتھے امام صاحب پنڈ دے امام بھی ہو آپ اچھا ایتھے پنڈ دے امام صاحب بھی تواڈے ہوندے نے مولوی صاحب بھی انہاں کولے بال بھیج دیو پڑھن واسطے قرآن پاک بھیج دیو کوئی نہ چپ بیٹھے ہو خیر ترقی والے سارے ہو گئے قرآن پڑھن کو نہیں بھیج دے اچھا بھیج دیو میں آکھا ویسے شاید نہ بھیج دیو لیکن تساں اونجے چپ بیٹھے سو بھئی ہن بولتے بھی اوکھا ہی کیا ہونا ہے مولوی بھی بڑی تقریر کیتی کھڑا ہے بھیج دیو اچھا تے کدی اے بھی ویکھیا جے بھی کوبال بے وضو بیٹھا ہوئے تے استاد نو پتہ لگ جاوے تے استاد آکھے بھی ٹھیک ہے تو بے وضوئی قرآن پڑھی رکھ کدے ویکھیا جے یہ تے تسی ویکھا ہونا ہے بھی کوئی اقبال شکایت پہ لاوندا استاد جی اس دا گٹا سکا رہ گیا اس وضو نہیں کیتا ایندا وضو پورا استاد پھڑ لیسی بلاں کوئی تے رکھتی ہے کھٹی تے چل وضو کر ایویں اے ہوئی قرآن مسجد تے اس دی تعلیم کیویں دتی جا رہی ہے با وضو طریقے نال با ادب طریقے دے نال کسی دا وضو ٹوٹے آکھے گا فوراً چلو وضو کر کے آ لیکن اے ہوئی اسلامیات تے قرآن دی تعلیمات او ہوئی قرآن جیسے ٹر گیا سکولے کدی کسی ماسٹر بھی پوچھیا بھی اسلامیات دا پیریڈ آ گیا ہے تے بالو کیندا وضو ہے جندا نہیں ہے کرتے آ
نہیں اے جڑے باقی بیلی بیٹھے نے نا تانوں تے پتہ ہے میں نہ باقیاں کو پوچھنا چاہنا اے نہ آکھن اے چشتیاں دے درویش آپے ایک دوسرے نوں گواہیاں دیندے رہے نے میں نہ جڑے ساڈے نوجوان بچے بیٹھے نے نا میرے بھرا بیٹھے نے میں انہاں نوں پوچھنا چاہنا او پترو نوجوان ہو گئے ہون تے کوئی کالجاں تائیں کوئی کتھے پہنچیا ہونا ہے ایمان نال دسیا کدے کسے ماسٹر تانوں وضو ہون تائیں کرایا نہیں کرایا قرآن مسجد وچ سی علماء دے کولے سی تے اس قرآن دی عزت اج بھی مسجد وچ کیتی جا رہی ہے وضو کروایا اوہی قرآن کریم گیا ہے سکول وچ تے او دی بے ادبی تے بے قدری اور ادھر ویکھ پھر بے قدری بھی کیویں ہوئی ہے بنا خدا تعالی دی اس کہ اچھا اسلامیات کا پیریڈ ختم ہو گیا چلو پڑھ لیا تو اب ٹھیک ہے رکھ دو ادھر انہوں نے کتاب اوتھے سے رکھی ہے اب کون سا پیریڈ سر اس کہ انگریزی کر لو میں مثال دیتا پیا ویسے حدیث دی کتاب ہے چلو جی اے بی سی ڈی ہاں جی پڑھ لیا پیریڈ ہو گیا پورا چلو ادھر رکھ دو چلو جی ہم شرطی لو انہوں دے گھوڑا کتا کھوتا ہر بلا بنی ہے جس لئے سبق پڑھ لیا ہے قرآن تھلے جہان دے گھوڑے کتے کھوتے جو فوٹوਆਂ وچ بنائیاں نو بغیرتی دی تعلیم وہ ساریاں کتاباں اتے نہ قرآن جویں اللہ تبارک و تعالی باقی بھی تعلیماں ہو سکدیاں نے حدیث رسول واسطے بھی وضو کرنا واجب نہیں لیکن قرآن کریم واسطے وضو کرنا واجب ہے لا یمسہ الا المطہرون کا حکم پروردگار نازل فرمایا ہے کوئی بے وضو ہاتھ نہ لاوے کوئی بے وضو چھوے نہ قرآن حکیم نو لیکن ایتھے تے حیض نفاس والیاں بھی ہاتھ لائی ہوندیاں نے تے چھوئی ہوندیاں نے تے پڑھی ہوندیاں نے تے پڑھائی ہوندیاں نے کوئی پوچھنا نہیں میں انہوں آکھا ظالمہ وہ تو جیتا بھی قرآن سکول وچ پڑھوا لویں نا اس قوم نو ہدایت نہیں آونی کیوں کیونکہ قرآن انج دیاں نو ہدایت دیندا ہی نہیں یضل به کثیرا ویهدی به کثیرا وما یضل به الا الفاسقین قرآن بہتیاں نو گمراہ کردا ہے بہتیاں نو ہدایت دیندا ہے گمراہ کنہاں نو کردا ہے صرف فاسقاں نو گمراہ کردا ہے ہدایت کنہاں نو دیندا ہے ہدی للمتقین متقیاں نو ہدایت دیندا ہے پرہیز کرن والے تے ڈرن والے تے رب دے دین شریعت دے چلن والے انہاں نو ہدایت دیندا ہے لیکن فاسقاں نو فاسق کینو آکھدے نے جڑا شرعی حکم احکام شرعیہ فرائض واجبات او چھڈے یا حرام دا ارتکاب کرے اس نو فاسق آکھیا جاندا ہے یعنی اللہ تعالی دے نافرمان نو فاسق آکھیا جاندا ہے تے فاسق نو اللہ تعالی ہدایت نہیں دیندا تے جڑا قرآن نو بے وضو ہاتھ لاوے او وی فاسق ہے کیوں جڑا شریعت دا واجب جب چھڑ دا وہ کون ہے بولو اوہی اللہ تبارک و تعالی دا پاک کلام پاک رب دے نام اخباراں تے روز لکھے ہوندے پہلے پنے اُتے قرآن دی آیت کم دا ترجمہ تے ضرور لکھیا ہوئے گا تے جس لئے واری آوے گی اپنے پولیو دے قطریاں دی مشہوری تے اپنے چابی والے ٹیکیاں دی مشہوری جڑے شادی شدہ لوگ نے وہ سمجھن کے چابی والے ٹیکیاں نو تے اس لئے والوالدات یرضعن اولادہن حولین کاملین اے اللہ تعالیٰ دے قرآن دی آیت نو ایڈے پنے اُتے چھاپ کے تے پھر مشہوری کر کے آکھن گے ویکھو جی اللہ تعالیٰ فرماؤں ہے ماما اپنے بچوں نو 2 سال پورے دودھ پیوامن تے جے حمل ہو گیا تو مڑ تے دودھ پیا نہیں سکن گیاں لہذا وقفے کرو انہوں آخدے نے چابی والا ٹیکا وہ دی مشہوری آستے قرآن استعمال کیتا تے پھر اوہی اخبار چوتھے دیار ردی تے پھر ردی دے بھاوک تے اللہ دے قرآن دی آیت او گئی جیسے لے ردی والے دے ہاتھ ہن او دا دل کیتا ہے تے اتے ہوٹل تے روٹی لائیے تے روٹی لا کے اتوں ولیٹیا ہے تے اگلے نے روٹی لک لئیے تے قرآن لکھیا سی جو اردو دے وچ لکھے سانو کئی ایسے ہوندے نے جڑے پڑھے لکھے کئی ایسے ہوندے نے جڑے ان پڑھ انہاں نو کیا پتہ انہاں نے چکیا تے چلاتے کسے حکیم نے جناب پھکیاں دے پیکٹ بنا لینے اسی اخبار دے انہوں نے دوائی کاٹ لئی تے کئی پکوڑے تے سموسیاں دے تھلے رکھتے 10 روپے دے پکوڑے لک لے سوں تے اللہ دا نام تے اللہ دے قرآن دیاں آیتاں لکھیاں انہاں دا احساس ہی کوئی نہیں چلا تے ماری کیا ایتھے اللہ رسول دے دین دی عزت دا مسئلہ نہیں کیا قرآن دی عزت نہیں
تے جسے ہتھاں نال لوکی لکھا کے میرے ارگے نام نہاد مولوی جسے انج دیاں حرکتاں کرن اپنے سنیاں دا پریشان نہ ہو مت سمجھو بھی باقی جڑے وہابی نجدی گستاخ جتنے بھی گستاخاں دا ٹولا ہے میں انہاں دا تے ذکر ہی نہیں کردا نا اے ساڈا عاشقاں دا میلاد شریف دا مہینہ ہوندا پیا اس میلاد شریف دے مہینے وچ ویکھیا جے اشتہار کنے چھپ گئے پھر وہ اشتہار لاون گے کتھے تھلوں گٹر والی کھاڑی پہ لنگ دی اوتے گنبد خضرا دا نقشہ بنا کے وما ارسلناک الا رحمت للعالمین تے جشن عید میلاد النبی صلی اللہ تعالی علیہ وسلم تے الصلوۃ والسلام علیک یا رسول اللہ یا لبیک یا رسول اللہ لکھوا کے تے لاوے گا کتھے جتھوں گٹر دیاں بواں اٹھدیاں پیاں نے اس تھاں تے میں پوچھنا اشتہار بناون والے یا جڑا مولوی تقریر واسطے آون والا ہے صرف اونوں 5 منٹ واسطے کرسی ڈا تے اس گٹر والی کھاڑی دے اوتے بہا جے 5 منٹ او بیٹھ جاوے تے بہنا گوارا کر جاوے تے پھر تے میں آکھاں گا چلو کسی حد تک میں بھی چپ کر جانا لیکن جے اگر وہ ملا تے پیر میرے ارگا بہنا گوارا نہ کرے تے پھر اس نو ظالما اور رسول اللہ دا میلاد کرن دا تے دسیا ہی لیکن رسول اللہ دے نام دی عزت تے ناموس بچاؤن دا ول کیوں نہیں اور اے پورا سال کدھرے ظاہری گل ہے کہ محافل تے ہو ہی رہی ہیں کدھرے اور سے مبارک ہو رہی ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون لکھیا اشتہاراں تے قسم وعدہ اللہ شریک دی ساڈے سنگی روز چک چک تے لیاوندے نے چک تے لیاوندے نے اس وقت پورے ملک تقریباً 1000 دے قریب قرآن پاک محل شریف ساڈے بزرگان چشت اہل بہشت دے جوڑیاں دا صدقہ ساڈے ساتھیاں نے بنا چھڈے نے پنجاب تو بھی بلکہ باہر ہن تک کراچی تک بھی اتنے محلات شریف او کی شے تو ہم تے بھی شاید پتہ نہ ہوے جویں اے گنبد مبارکہ اوتے بنے ہیں ایویں تھلوں پہلوں کھٹائی کر کے کھو کھٹ کے جویں پرانے دور وچ موٹراں تے پانی شانی کڈن واسطے کھویاں لاوندے سن ایویں خوہ کھٹیا انہوں پکا کیتا پلستر کیتا رنگ ماریا تھلے دا فرش بنیا فرش بن کے انہوں رنگ ماریا او دے تھلے پھلاں دیاں پتیاں تے گلاب کھلار کے اتے گنبد بنا کے رنگ مار کے ساری خوبصورتی جیسے مکمل ہو گئی اس لئے اللہ تبارک و تعالی دے او قرآن مجید دے نسخہ جات تے اوراق مبارک جنہاں تے قرآن دیاں آیتاں لکھیاں ہوندیاں نے ساڈے ساتھی جناب کوئی نہر دے وچ چھٹی آوندا ہے کوئی کدھرے چھٹی آوندا ہے کوئی کدھرے چھٹی آوندا ہے انہاں نوں اٹھا کے تے لیان کے تے انہاں محلات شریف وچ داخل کر کے لفٹاں بنا کے انہاں دے ذریعے تھلے داخل کر کے تے انہاں دے اوتے خوشبوواں سٹ دے اور اللہ تعالی دے فضل و کرم دے نال قرآن دی خدمت واسطے اور تینوں کسے پاسوں نظر نہیں آوے گا قرآن دی خدمت دے وچ شہید ہون والے شہید ادب دی اگر نظر آون گے تو صرف چشتی صاحب دے نوکراں وچ نظر آون پاسباں ہے پاسباں اللہ کے فضل و کرم سے اساں تے نظریہ عقیدہ رکھنے ہیں خون جگر دے کے نکھاریں گے رخ برگ گلاب خون جگر دے کے نکھاریں گے رخ برگ گلاب ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی ہے میں پوچھتا ہوں ایمان سے بتانا مسلمانوں یہ بے ادبیاں اور گستاخیاں کرنے والے کو بارڈر پار دے خطری نہیں وہ کدی ملک پاکستان عیسائی بھی تے رہندے نے سکھ بھی رہندے نے ہندو بھی رہندے نے کدی ہندوؤں دی وید تے سکھاں دی گرنتھ بھی رولدی ہے روڑیاں تے ویکھی کدے عیسائیاں دی تحریف شدہ تورات انجیل بھی کدی ویکھی اللہ دے قرآن دیاں آیتیں ضرور دیاں رہن تے پھر بھی مسئلہ اس دنیا تے زندہ رہن دا جناب خواہش کرے تے دنیا دی طلبگاری کرے میں آکھاں گا ڈب کے مر جا اگر قرآن دی عزت تیرے ملک وچ نہیں تے تینوں عزت کتھوں مل جاوے او سونےو جی ہائے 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 اللہ سلامت لیکن ادھر ویکھا جے مسلمانوں کدی خیال بھی آیا ہے ایتھے ساڈے رستے دے اوتے ہن میں آیا نا تے رستے دے اوتے مینوں ڈگیا کاغذ نظر آیا ہے تے ساتھی نال سن فورن میرے نال میری نظر پئی ہے تے میں آکھیا کاغذ پیا میں چکن لگیا بھائی تے منڈے نے پہلوں چک لیا
اسی ایک دوسرے تو سبقت حاصل کرنے پہل کرنے اللہ تعالیٰ دے قرآن پاک تے اللہ تعالیٰ دے نام مبارک بلکہ اردو دی کوئی عبارت لکھی ہوئے تے آخر حروف قرآنی تے ہننا توجہ ہے کہ نہیں یار لیکن اتھے قوم لٹھے کاٹنا پاکے تے چپ کر کے لنگ جاندی ہے دی نظر بھی چڑھن ڈی ہوندی ہے لیکن آخدہ ہے انہوں میں گاندے وچ ہاتھ کی میں مارا کی مطلب ہویا کہ آدھی ذات دی عزت سمجھی رب دے نا دی عزت بھی نہیں سمجھی وہ مالک و خالق جس ایڈیاں عزتاں عطا فرمائیاں پروردگار فرماؤں قال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا اس لئے رسول کریم میدان محشر گواہی دیں گے یا رب ان قومی اے میرے رب بے شک میری اے قوم اتخذوا هذا القرآن مہجورا میرے قرآن نو تے گئی گزری شاہ سمجھ لیا بے قدرے ہو گئے انہاں پاک کلام دیاں بے قدریاں کیتیاں نے سوچ ذرا جتھے انبیاء جواب دے جان گے ایک رسول کریم دا دوارہ ہے رب دے جلال تو بچنا ایسے حال جدو رسول کریم ہی کھڑے ہو کے عرض کرنا پروردگارا یا مجرم نہیں جڑے تیرے قرآن رولن آلے یا مجرم جڑے تیرے قرآن پاک دیاں بے ادبیاں تے گستاخیاں کرنا آلے انہاں ہی ہتھاں نال چھاپے سن تے چھپوائے سن تے انہاں نے ہتھاں نال جناب علی تیرے نام مبارک تے تیرے پاک کلام دیاں آیتاں لکھ کے انج رولیاں سن تے رولن دا سبب بنے سن تے پھر انہاں نوں تیرے قرآن دی عزت دا خیال بھی نہیں سی آیا یہ ہوئی وہ قوم ہے جس قوم نے انگریزی لازمی قرار دیتی تے اسلامیات اختیاری قوم تو کدے غور ہی نہیں کیتا نا اختیاری تے لازمی وچ فرق کی انہاں اختیار دیتا ہے بالا تو پڑھیں تاں ٹھیک ہے نہ پڑھیں تاں ٹھیک ہے تو اگر اسلامیات تے نہ بھی آئی تو پھر بھی ساری ڈگری دے لائق بن کے تے اس حکومت دے عہدے تے بہن دے لائق بن جائے گا لیکن تینوں اگر انگریزی نہ آئی تے پھر تو اس لائق یعنی کیا مطلب ہے اس جو اب قوم بنائی جا چکی ہے پاکستانی قوم پہلے تھی اسلامی قوم اب ہو گئی ہے یہ پاکستانی قوم تو جب سے یہ پاکستانی قوم ہوئی ہے اب اس پاکستانی قوم کا یہ نظریہ بن چکا ہے کہ اگر اسلامیات پڑھے نہ پڑھے اسلام پڑھے نہ پڑھے گزارا ہو سکتا ہے لیکن انگریز کی لعنتی زبان اگر نہ پڑھی تو اس قوم کا گزارا نہیں یہ ہے لازمی اور اختیاری کی بات لیکن مت ماری گئی ہے انگریز آن کے مت ماری ہے قوم لگی پئی کدے آستے پینٹاں پہ گئی ہیں اس قوم نے کدے آستے شرطاں تے ٹائیاں لا لیں ٹائی دا پتہ ہے کی شے ہوندی ہے صلیبی نشان ہے عیسائیاں دا تے آدھے گالے وچ مسلح پائی پھردا ہے کیوں پائی پھردا ہے عقل جو مار دتی ہے یورپین انگریز عقل مار دیتی ہے ہو سکتا ہے بھئی ٹھیک ہے تو میرا پیروکار بن میرا غلام بن میرا ٹٹو بن میرے پیچھے ٹور لہذا انج پاگل بنیا ہے انج ہلکا ہویا ہے دنیا دے اوترے مال پیچھوں یا جو انہوں اپنے دین دی فکر نہیں اپنے رسول دی عزت دی فکر نہیں قرآن دی عزت دی فکر نہیں اپنی شریعت دی فکر کوئی نہیں کسی شے دی فکر نہیں نہ رسول اللہ دے نظام قانون وہ یہی قرآن تھانے میں پڑا ہے لیکن تھانے والا قرآن کے اصول پر فیصلہ نہیں کرتا تھانے والا انگریزی اصول پر فیصلہ کرتا ہے یہی قرآن وہ عدالتوں میں بھی پڑا ہے لیکن عدالتوں میں فیصلہ وہ قرآن پر نہیں انگریز کے بنائے ہوئے غلطی قانون پر اور جمہوریت کے طرز پر بنائے ہوئے عیاش اور بدماشوں کے قوانین پر فیصلہ کیا جاتا ہے یہی وجہ ہے کہ اسلام نے تو یہ فرمایا کہ اے علی اگر تو 7 سال کا بچہ ہے اسلام لا تیرا اسلام قبول کریں گے لیکن یہ جمہوری کتے یہ انگریز کے ٹٹو انہوں نے یہ بل پاس کر دیا خبردار 18 سال سے پہلے کسی کا اسلام قبول نہیں کیا اور میں کہتا ہوں تیری اسمبلی پہ لاکھ لعنت بھیجتا ہوں جو اسمبلی ایسے بل پاس کرنے کا سبب بنتی ہے اور میں تیرے نظام پر لاکھ لعنت بھیجتا ہوں جو کافر کو تو کافر ہونے کی اجازت دیتی ہے لیکن کافر مسلم کو تو کافر بننے کی اجازت دے دیتی ہے یعنی اگر کوئی مسلم بغیرت وہ قادیانی بنے اس کو تو اجازت ہے لیکن اگر کوئی غیر مسلم اسلام لائے تو 18 سال سے پہلے نہیں لا سکتا سبحان اللہ لعنت بھیجتا ہوں تیری نمل یونیورسٹیوں پر اور تیری ہر اس پہ غیرتی والی تعلیم پر جس کی
اتنے بے غیرت بن کے تم اسمبلیوں میں جا کے بیٹھے ہو اور تم رسول اللہ کے دین کا مذاق اڑا رہے ہو؟ بے شک حق ہے جی ہے شیرا 70 سال ہو گئے حق لیکن پناہ خدا دی جسڑے اقلاں نہ رہن ایسا مولویاں بھی یہ سوچیا سی کہ بھی نہیں اسمبلی وچ جا کے اسلام دا نظام لے اللہ اکبر اللہ اکبر 70 سال ہو گئے ایک وار بھی مولویاں دے ہاتھ اسمبلی نہیں کیوں کی خیال ہے بھی عوام کہ ایڈی علماء تو متنفر ہے یا علماء دا ساتھ نہیں دیندی قطن جھوٹ ہے وہ پچھوں سٹیبلشمنٹ بیٹھی ہے انہاں دے پچھوں آرمی بیٹھی ہے 3 واراں ترکی دے وچ مذہبی حکمران آئے 3 واراں 2 مہینے تو اتنے حکومت کسی دی بھی نہیں چلی 40 دیاں دے اندر اندر انہوں قتل کر دیندے تھے انہوں لا کے اسمبلی پر مار دے مارشل لا لاؤنی مولویاں چک کے وہ مارنا ہوں اے ساڈے گوانڈ افغانستان والے ادھر دیکھو ایک کے ساڈی سوچ کے اساں اسمبلی وچ جا کے اسلام لے آواں گے ایک کے گوانڈ وچ طالبان والےاں دی سوچ وہ بد مذہب نے ساڈا انہاں نال تعلق کوئی نہیں لیکن میں ایک گل پتے دی کرن لگیا تے تجربے دی کرن لگیا اساں 70 سال تو اسمبلیاں دے گل پے ہاں شاید اسلام انج حالے تک اسلام دا ایک ذرہ بھی نہیں آیا بلکہ ناچیز نے ایک سوال کیتا ہے بہت بہت بڑے بڑے علماء کو حالے تک جواب نہیں آیا میں پھر دعوت دینا اگر کوئی میری آواز پہنچاوے تو بڑے علماء پہنچاوے صرف مینوں اتنا جواب چاہیے ہے کہ پاکستان میں شریعت اسمبلی پر مقدم ہے یا اسمبلی شریعت پر سوکھا کرنا اس پاکستان میں اسمبلی دین کے تابع ہے یا دین اسمبلی کے تابع ہے اگر ہے اسمبلی دین کے تابع تو پھر دین داروں سے پوچھنا چاہیے اور اسلام کے احکام سے پوچھنا چاہیے قوانین اسلام سے پوچھنا چاہیے کہ یہ بل پاس کریں یا نہیں یہ مطلب یہ ہویا کہ اسمبلی اسلام دے تابع نہیں بلکہ اسلام نو اسمبلی دے تابع بنایا گیا ہے تاں کر کے ختم نبوت دا بل پاس کرانا ہوئے مولوی اسمبلی کو لے جاندے نے لیکن اگر انہوں نے گستاخیاں دے بل پاس کرنے ہون تے کدی مولویاں کوئی آئے حق بے شک تو جہاں اسلام اسمبلی کے تابع ہو پھر کیسے ممکن ہے کہ اسمبلی کے ذریعے اسلام آ جائے اور اسمبلی کے تابع اسلام کو کیا گیا ہے یہاں اگر اسلام کا نظام چاہتے ہو تو پہلے اسلام کو اسمبلی کی اتباع سے نکالو پھر اسلام بے شک کہانیاں نے انہوں نے نہ کافر دی تعلیم تے نہ کافر دا نظام دو چیزاں قبول نہیں کیتیاں 20 سال لڑتے رہے نے جانا دتیاں نے لیکن 20 سالوں تو بعد ملک ہتھے واپس آیا کہ نہیں ہے بھی بد مذہب نے ہے بھی اولیاء دے مدارات مقدسہ تے بم مارنے والے کتے لیکن واپس ملک ہتھے چ آ گیا کیوں کیونکہ انہاں کافر دی غلامی قبول نہیں کیتی نہ کافر دا تعلیم نہ کافر دا نظام دو چیزاں قبول نہیں کیتیاں 20 سالاں بعد اپنے نک دی کھا کے سپر پاور تے اودے نال 40 ملک مارن کٹن والے 20 سالاں بعد اپے ہی ہار کے نکل گئے نے تے جا کے من بھی لیا کہ اسی ہار تے آئے ہیں ساڈے جان دا فائدہ ککھ بھی نہیں ہویا اسی نظام جڑا نافذ کر کے آئے سن نہ انہاں دی فوج ٹکی ہے نہ وہ حکومت ٹکی ہے ساڈے تو پہلو نس گئے سن اوے اے پتہ لگ گیا اوے جڑا اسلام اسلام دے وچ رہندے ہویا انگریزی تعلیم تے نظام نو قبول نہ کرے مردا رہے تے ماردا رہے آخرکار دے ہاتھ حکومت آ جاندی ہے لیکن جڑا اسمبلی نو وڑیا ہے اونے 70 سال دا تجربہ کر لیا ہے حالے تک اسلام تے کی جڑا اسلام دا نام لیندا ہے اونوں بھی پھٹ دے اندر کر دیندا جی یہ ہمارا تجربہ ہے 70 سالہ اس لیے ہم کرتے ہیں ہمارے قلندر اقبال فرماتے ایسی کوئی دنیا نہیں افلاک کے نیچے بے مار کا ہاتھ آئے جہاں ارے تخیب جمع ہو کے اٹھا کر پھینک دو باہر گلی میں
الیکشن منبری کونسل صدارتی بنائے ہیں خوب آزادی نے بھاند میاں نچار بھی چیلے گئے ساتھ نہایت تیز ہے یورپ کے رندے اگر فکر اقبال کا دعویٰ کرو تو اقبال نے تو پہلے دن ہی کہا تھا کر پھینک دو باہر گلی میں ہمیں یہ نہیں چاہیے یہی وجہ ہے کہ اقبال کے آخری 4 سے 5 سال اس نے ساری تحریکوں کا ساتھ چھوڑ دیا تھا بے شک کیونکہ اسے معلوم ہو گیا تھا کہ یہ جو میں چاہ رہا ہوں نا یہ وہ نہیں بنا عبدالستار نیازی صاحب دی خود نوشت کتاب ہے میں عبدالستار نیازی وہ اپنے حالات بیان کر دیا ہویا لکھ رہے نے کی آکھے تحریک پاکستان دے وچ میں نال تھا اس بابا قوم دے اس قوم دے بابے دے نال سا تے میں آکھیا بابا جی سرکار اے تساں جڑا نظام جمہوری لکھ کے دے دیتا ہے اپنا اسلام دا نظام ہے تسی اسلام دا نظام لکھو جمہوری کیوں لکھ دے توجہ میرے حال فرمایا جی میں بیٹھا میں جڑی گل کرتی ہے وہ ذمہ دار خود ہوں اور اللہ تعالیٰ دے فضل و کرم نال میں اپنی موت تک اپنی گل دا ذمہ دار نیازی صاحب کو بابا قوم سرکار نے جواب ارشاد فرمایا کیا دنیا کے سارے کافروں کا تم مجھے دشمن بنانا چاہتے ہو میں اسلام کا نام لکھوں گا تو یہ میرے سارے کے سارے دشمن ہو جائیں گے تو یہ تو پہلے دن سے جمہوریت لکھ کے دی ہوئی ہے بھائی جی جمہوریت آپ نے لکھ کے دی ہوئی ہے جی بالکل افغانستان والوں نے تو لکھ کے بھی نہیں دی تھی برطانیہ نک دی کھا کے مڑیا سی ساڈے پیر سیال لجپال نے فرمایا سی جیسے پٹھان دا پتر تلوار اٹھے سی وہ رن کھکرے مترے سی لیڈی شرینا دی ملکہ وکٹوریا اس نو پیر سیال لجپال رن کھکرے مترے سی جیسے پٹھان دا پتر اور تاریخ گواہ برطانیہ والے نک بھی کھا کے آ رہے سن انہاں لکھ کے بھی نہیں سی دیتا لیکن 3 سال صرف وہابیاں نے اسلامی نظام نافذ کیتا ہے 40 ملک رل کے آن کے انہاں کٹ مار بھیڑے حال کیتے ہیں اور ہون پاکستان انہوں نے لا چھڑیا ہے بھئی کدھر طالبان اسلام نہ نافذ کرن انہوں نے لاؤ نہیں تم سارے مل کر اکٹھا نظام چلاؤ سارے مل کر اکٹھا ہو کی مطلب ہے جتنے کفار تواڈے ملک وچ بیٹھے نے انہوں نے بھی آدھی حکومت دا حصہ بنا جدو انہوں نے حاکم بناؤ گے اسلام دے وچ حکومت انہوں نے دینے دی اجازت ہی نہیں اپنے آپ ہی اسلام دے نظام تو نکل گئے یہ حربہ استعمال ہو رہا اب پاکستان کو ایک منافق کے طور پر پیش کر کے افغانستان میں اسلام کے نفاذ سے روکنے کے لیے اور یہ جو باڑ لگائی گئی ہے یہ کوئی دہشت گردوں سے روکنے کے لیے نہیں بلکہ یہ باڑ اس وجہ سے لگائی گئی ہے تاکہ ادھر اگر اسلام آیا ہے تو کہیں ادھر اسلام نہ آ جائے ان کی وجہ سے جی انہوں دے ماحول دے وچ تے انہوں دے اسلامی نظام مطابق آخر انہوں نے امریکہ نو دیکھنا سونا ہی نہ سونا ہے سونا بھولنا میں نہیں آخدا کہ تو لڑ تے مر تے ہونا قتل کر تے قتل ہو نہ میں صرف اتنا آخنا کافر دے نظام تے کافر دی تعلیم تے لعنت بھیج اللہ دے قرآن دے نال یاری لا اپنے بچے نو قرآن دی صرف تعلیم خالص قرآن دی تعلیم دلوا بہتر ویکھ ہن اسلام دے نظام دا مطالبہ کون کر دینے اوہی لوگ جنہاں کول قرآن دی تعلیم یا انہاں دے نال او لوگ جڑے قرآن دی تعلیم والیاں دے نال رہن والے لوگ توجہ ہے کہ نہیں او مولوی مطالبہ کر دینا اسلام دا تے مولوی کون نے قرآن دی تعلیم والے تے عوام جڑی انہاں دے نال لگ جاندی ہے انہاں دی آواز چھاں چ ملاوندی ہے لیکن میں پوچھنا جدو پاکستان گھر اسلام دا ہے بنیا کلمے دی بنیاد تے لا الہ الا اللہ محمد رسول اللہ دی بنیاد ہے تے پھر پاکستان دے وچ اسلام دے نظام تو روکن والا کون ہے کوئی باہر دا کھتری آ کے روکن والا کوئی سکھ نے جڑے روکی کھڑے نہیں کوئی چوڑے دے بچے نے جڑے آن کے روکی کھڑوتے نے کون نے جڑے
گولیاں مارن والے تے مولویاں نوں جیلاں 'چ بند کرن والے خطری نے آپ دے جمے نے کلمہ پڑھن والے نے جمے ہوئے ہیں کہ نہیں جی جی بالکل تے پھر ایڈے بے غیرت کیوں ہو گئے نے کہ آدھے علماء نوں گولیاں ماری ہوں گے ایڈے بے غیرت کیوں ہو گئے نے کہ آدھے علماء دیاں داڑیاں تو پکڑ پکڑ کے تو دھرو دھرو کے ڈالے سٹی ہوندے نے ایڈے بے غیرت کیوں ہو گئے نے کہ آدھے علماء دی پگڑیاں نوں اروڑیاں تے رولندے نے تعلیم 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 جی جی تو قرآن دی تعلیم چھڑی ہے لیکن انگریز دی تعلیم اج ویکھ لو احساس ختم ہو گیا اور یہ اہل کلیسا کا نظام تعلیم ایک سازش ہے فقط دین و مربت کے خلاف سبحان اللہ عذاب دانش حاضر سے باخبر ہوں میں کہ میں بھی اس آگ میں ڈالا گیا ہوں مثل خلیل تعلیم کے تیزاب میں ڈال اس کی خودی کو لاڈ میں کالے کہن لیا اقبال لاڈ میں کالے دی زبان بولن دیا لاڈ میں کالے آدھے انگریز پتر نو کہن دیا آخری شعر دیئے تعلیم کے تیزاب میں ڈال اس کی خودی کو ہو جائے ملائم تو جدھر چاہے ادھر پھیر جی میں تیزاب پاؤں دے ہو تو مٹی نرم ہو جان دیئے پھر جدھر مرضی کھیچی جاؤ جی سخت مٹی ہوئے تے ہل پاؤں دے ہو تے ہل تروٹ پاؤں دے وہاں دا تیزاب سٹ جیسے نرم تعلیم دا تیزاب انہوں تے سٹ جیسے نرم ہو گئے انہوں نے آکھیں گا یہ اپنی بیٹیاں پردے تو باہر کر دیں گے انہوں نے آکھیں گا کھیڈن کودن تے لائے اوتھے لا دیں گے کالجاں یونیورسٹیاں تے بھیجے اوتھے بھیج دیں گے انہوں نے ایئر ہوسٹس بناون تے آکھیں گا اوتھے لا دیں گے جتھے آکھیں گا اوتھے باویں مینا بازار باویں پٹی شو مجرے آکھیں گا مجرے بھی کراں اس وقت تیرے ملک دی فلم انڈسٹری دے وچ نام نہاد 20 سید زادیاں نے جڑیاں آکھدیاں نے سید زادیاں ہیں دعویٰ وہ کردیاں نے منیے نہ منیے ساڈی گل ہے کیونکہ علماء نے فتوی دینے ہوندے نے ادھر ویکھ وہ دعویٰ کردیاں نے کہ اسی سید زادیاں ہیں تے ہے کون نے فلم سٹار کنجریاں جی بالکل اللہ میں صرف اتنا سوال کرتا ہوں اسلام نے تو وہ سہارا کی کہ سر پر چادر تطہیر پہنائی تھی یہ کون سی حرامی تعلیم ہے جس نے آ کر سہارا کی بیٹیوں سے چادر حیا چھینے سبحان اللہ اساں گل کریے تے اساں مجرم کبھی سوچ تے ویکھ کے ساڈے اندر اگ کیوں لگی گئی ہے اس امت دا حال ویکھ تے خدا دی قسم ہے اساں مر جانے دل کردا ہے اساں زندہ بھی ہو گئی تے پھر ایک قوم انج بے غیرتی وچ ڈوبے بے حیائی وچ ڈوبے بے دینی وچ ڈوبے کفر دا نظام کفر دی تعلیم کفر دی تہذیب وچ ڈوبے تے سانو مر جانا چاہیے اس قوم دا اتنا احساس پورا ہو گیا قاری صاحب اپنے گھراں وچ ٹی وی لا چھڈے نے تے ٹی وی لا کے تے اوتے انڈیا دا کنجر فلم وچ آوندا پیا کیبلاں لگیاں نے ٹی وی لگے نے اوتے جناب علی انٹرنیٹ کھولے نے موبائلاں دے وچ تے انہاں دے اوتے جناب انڈیا دا کنجر کسے کنجری نو لے کے نسیا جاندا بھائی تے جا کے وڑدا ہے مندر وچ تے کناں نو ٹوٹیاں لگیاں نے یا گھر دے وچ ٹی وی دی اونچیاں آوازاں چلیاں نے تے وچ اوتھے وڑدیاں ہندو رام رام کرن ڈے نے گھر ایندا پیسے ایندے لگے ٹی وی کیبل ایندی تے وچ ہون کی ڈیا ہے تے کدی احساس بھی آیا ہے کہ میرے گھر اللہ اللہ ہونی چاہیے سی کہ رام رام سبحان اللہ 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 میری بات سے پاس میں کہنی ہے کہ تم سمجھاؤں تے ایکو باری کہنی ہے کہ سمجھا سکنا اگر میری گلاں دے نال میری گل کسی کو سمجھ نہ آئی ہو وضاحت طلب گل ہو یا کوئی اختلاف ہو وہ مینوں اٹھ کے تے میرے کو سوال کر کے میرے کو پوچھ سکتا ہے کہ اس گل دی وضاحت کر یا اس سوال دا جواب دے میری تقریر دے متعلق میری تقریر دے متعلق یا اپنی ضرورت دا کوئی شرعی مسئلہ پوچھنا ہو تو اس نو بھی اجازت ہے وہ پوچھ سکتا ہے جو اللہ تعالیٰ نے ناچیز نو علم عطا فرمایا ہے اس دی برکت نال جناب نو جواب دیاں گا ہون آوندا ہویا تاں دیاں گا نہ آوندا ہویا نہ ذہن چ آوندا ہویا تے میں انج دا مولوی نہیں کہ میں کوڑ مار دیں گل وہ کرنی ہوندی ہے جیڑی اللہ رسول دے دین دی ہوندی ہے بزرگاں تے ائمہ دین مجتہدین دی ہوندی ہے فقہا دی ہوندی ہے پکی اصولی تے مضبوط ہوندی ہے سبحان اللہ اللہ جل شانہ صدقہ حبیب کریم علیہ تحیت و تسلیم سانو دنیا آخرت دے وچ رسول اللہ دے در دی غلامی نصیب فرمائے پروردگار مولا سونا
ہر شیطانی شر فتنے تو پناہ عطا فرما کے دین حق تے زندہ رکھے، دین حق تے موت عطا فرماوے۔ آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ درود و سلام واسطے کھڑے ہو جائے مصطفیٰ